کسے دی کوئی جوڑ ہل گیا نا، ٹھیک اے، کوئی جوڑ ہل گیا، پٹھا ہل گیا، اوہ بابیاں کول جا کے مالشاں کراؤندے نیں۔ ٹھیک اے، پہلے زمانے چ نبض پھڑ کے جیہڑا مرض دسدے سی، بالکل گل ہے سی، حکمت تے ہیگی اے۔ ہاں جی۔ ہن اوہ وی کونی نا رہے، اوہ تے مر گئے نیں۔ تے جیہڑے پچھوں اوہناں دے چل رہے نیں تے اوہ تے ماشاءاللہ کچھ سوچ اک ہووے گا صحیح، میں نہیں کہندی اوہ غلط نیں، لیکن تہانوں اگر دیکھو نا، تہانوں چوٹ لگی اے، جس ٹائم چوٹ لگ، تسی ڈگے او۔ ہاں جی۔ تسی مینوں دسیا سی، تسی کبڈی پلیئر رہے او۔ ہاں جی۔ اچھا، تسی جس ٹائم ڈگدے او تے کی ہوندا؟ چوٹ لگدی اے۔ چوٹ لگدی، خراش آندی اے نا، خون نکلدا اے۔ نکلدا جی۔ تے جیہڑا کہندے اندرونی چوٹ لگ گئی اے، ماس پھٹ گیا اے۔ لفظ سنیا تسی؟ ہاں جی۔ اوہ ماس پھٹدا اے، تہانوں کی لگدا اندر خون نہیں نکلدا ہوئے گا؟ نہیں۔ نکلدا۔ اندرونی کہندے نیں، ایہدی کہندے نیں ایکسیڈنٹ ہویا تے ایہدی اندر بلیڈنگ ہو گئی تے مر گیا۔ ہاں جی۔ تے اوہ پٹھا جدوں تہاڈا پھٹدا اے، اوہ وی تے اندرونی بلیڈنگ ہوندی اے۔ ہن تہاڈے باہر زخم ہویا اے، تسی اوہدے اتے لا کے چنگی تتی مالش تے پٹی بنھو، تکلیف نہیں ہوئے گی؟